اوئے اوہ گل تے اینی آ وی اوہ کسے رکھیاں سن مرغیاں۔ جی۔ تے اوہنے لے کے نا چھری تے آکھیا وی او جے دو دو آنڈے نہ نا اج دتے ہوئے تے میں تہانوں کوئی چھڈنا۔ اوہ ساریاں دو دو درجن دے چھڈے تے اک نے اک، تے اوہنوں پچھیا وی توں اک کیوں دتا؟ اوئے اوہنے آکھیا میں تے آہ ماریا اصغر کول درجن دے۔ نہیں، ایہہ جیہڑی مرغیاں دی گل سناندے ہو، جنہاں سر سٹے ہن۔ اوئے اوہ بابا کو گیا تے گوشت لین تے اوہ ویکھیا تے مرغیاں نے سر سٹے ساریاں۔ تے اوہنے پچھیا وی ایہہ بیمار نیں تے سر ساریاں سٹے آ؟ اوئے اوہنے آکھیا، نہیں، اوہ وڈیرا بندہ آوے نا گوشت لین تے اوہدا یار نال۔ واہ۔ کم کردے نیں۔ جتے نے جتیا سی ہار سدائے نال۔ تے کولوں دی لنگھیا سپاہی تے اوہنے آکھیا، بھائی السلام علیکم۔ تے اوہ جنانی اوہدی نے ڈھگا اک پیکیاں توں لیاندیا سی۔ اوہنے آکھیا وی میری جنانی نے پیکیاں توں لیاندیا، مینوں نہیں پتا چوڑی دا کہ شادی دا۔ جی۔ اوہنوں پتا لگا ہویا نا ڈھگا چوڑی دا۔ اوہ ٹر گیا نا، تے جنانی اوہدی گئی روٹی لا کے تے اوہ لگ پیا کٹن وی ایتھے توں آہندا پیکیاں توں لیاندی تے ایتھے پوڑتی۔ بھائی اوہنے آکھیا، تیری ماؤ ہی پکائیاں نیں، مینوں نہیں پتا کچیاں نیں کہ پکیاں۔ اوہ جے آئی نا پنج کھا کے، تے اگے سس وی دانے چاپدی سی آ پھل مکئی تے بنا کے۔ تے اوہنے آکھیا وی روٹیاں کچیاں رکھ جیہڑیاں سن، مڑے تیرے کٹ کٹ کے میرے گل بھر جانی اے۔ اوہنے آکھیا جے میں ہی دو پھل مونہہ چ پا بیٹھی آں تے تینوں سارا وڑ گیا۔ اوہنے اج کر کے کھلار چھڈے۔ اوہ کھلار کے نا تے اوہ سوہرے دے سرے تے جا پٹی وی میں دو پھل مونہہ چ پا بیٹھی آں تے اوہ سڑ گئی اے ویکھ کے۔ تے اوہ سی پیا منجی ہوندا۔ اوہنے لے کے داتری سنگے وڈھ چھڈے وی ہن آنی اے پنجاں نوں پیا پاندا، اوہنے سنگے وڈھ چھڈے جیہڑا گھر۔ واہ بابا الیاس۔